محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. وقال النبي صلى الله عليه وسلم إذا أحب أحدكم أن يحدث ربه فليقرأ القرآن. جمال و حسن قرآن نور جان، جمال و حسن قرآن نور جان ہر مسلمان ہے. جمال و حسن قرآن نور جان ہر مسلمان ہے. قمر ہے چاند اوروں کا، ہمارا چاند قرآن ہے. الحمدللہ اللہ تعالی دی توفیق خاص نل اس بابرکت مقام دے بابرکت مجلس و محفل دے اندر اسی حاضر ہوئے ہیں. اللہ تعالی حاضری قبول فرمائے. رب العزت دے حضور دعا ہے اللہ تعالی پوری زندگی دین دی وابستگی تعلق اور نسبت نصیب فرمائے. حسب عادت میں اللہ دے حضور دعا گو ہاں اللہ تعالیٰ سانو سب نو پریشانیاں دکھاں غماں آزمائشاں تو بے برکتی بے اتفاقی بے حسی بے ایمانی بے دینی تو محفوظ فرمائے. اللہ رب العزت اپنے فضل و رحمت نال سانو سب نو عزت والی وقار والی
ذکر اذکار والی، توبہ استغفار والی، نیک اولاد، رزق حلال، امن و سلامتی، خیر و برکت، صحت تندرستی اور ایمان دی سلامتی والی زندگی نصیب فرمائے۔ یقیناً بڑا خوشی دا موقع، مینوں بھی دلی خوشی ہوئی جدوں میرے محترم برادر خطیب اسلام، فصیح اللسان، سحر البیان، شہر کھڈیاں دے عظیم خطیب، مسجد ہادہ دے خطیب اور پیش امام حضرت مولانا عبدالرشید راشد صاحب نے میرے کو ذکر کیتا اپنی مسجد دی انتظامیہ، نمازی، احباب، محلے دار تمام ساتھیاں دے کوشش، کاوش، ارادہ اور خیر و بھلائی دے اس عظیم مشن حفظ القرآن دے کلاس دے پروگرام دا اظہار کیتا۔ یقیناً دلی خوشی دے نال نال دعاواں دا سلسلہ بھی ہویا۔ حافظ قرآن، میں اکثر جملہ کہنا ہونا، حافظ قرآن جڑا ہے وہ محافظ قرآن بھی، حافظ قرآن محافظ قرآن بھی، یہ بہت بڑا درجہ ہے۔ بلکہ ایک جملہ اور نہ بول دیئے، حافظ قرآن، محافظ قرآن، مجاہد اسلام، جہد مسلسل۔ اور قرآن مجید حفظ کرنے جدو سلسلہ شروع ہوتا ہے نا، جس دن بچہ پہلے دن استاد محترم کو کلاس آ کے بیٹھ جائے، اس دن تو دا قرآن نال پیار، شغف، تعلق، رغبت، محبت، مرد دم تک دا ایک لامتناہی سلسلہ شروع ہو جاتا ہے۔ اللہ اکبر۔ اللہ اس عظمت والی کتاب دی لاج رکھن دی توفیق عطا فرمائے۔ اے تے پکی ٹھکی گل ہے، جڑا قرآن نال جڑ گیا، قرآن او دے نال ہو گیا، تو عرش دی بلندی تو آواز آندی ہے، جڑا قرآن دا ہے، قرآن او دے نالے، میں اپنی کلام نو من کے او دی بخشش فرماتا ہوں۔ تو بھائیو، مسجد انتظامیہ ساڑھے بزرگ محلے وچ شہر کڈے کڈے بڑے بزرگ سن، اللہ اکبر، یہ زمین کھا گئی آسماں کیسے کیسے۔ اور اے جڑا 20 سال پورا ہویا نا، اس سال وچ عجب ہی کوئی نقصان ہویا ہے ملت اسلامیہ دا، پاکستان دا، اسلام دا۔ بڑے بڑے کبار، جید علماء کرام اور کنے بزرگ، نیک مرد اور کئی ماشاءاللہ بڑیاں نیک بزرگ خاتونہ، عورتاں، خواتین، تہجد گزار، مرد و عورتاں، کچھ لیڈر حضرات، بزرگ، ذمہ داران، قائدین دنیا تو رخصت ہو گئے۔ اللہ تعالیٰ دے کولو ہر وقت ایمان دی سلامتی دا سوال کر دے رہنا چاہیے۔ جنازے دی دعاواں اندر جڑا اے جملے دعاواں پڑھن دا ایک سلسلہ ہے، دی حکمت فلسفہ یہی ہے کہ اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان، کہ اللہ زندگی دے وے اسلام والی، خاتمہ دے وے ایمان والی، بہت بڑی کامیابی۔ نبی پاک فرماندے نے اذا احب احدکم ان یحدث ربہ فلیقرأ القرآن۔ اے دنیا دے لوگوں، کوئی بھی مرد و عورت، فرد و بشر، چھوٹا بڑا، جیڑا بھی یہ چاہندا ہے اور جس مقام تے ہووے، جتھے بھی ہووے، گھر وچ ہووے،
مسجد وچ ہووے سفر وچ ہووے حضر وچ ہووے دکان تے ہووے مکان تے ہووے حتیٰ کہ گڈی دی سیٹ تے ہووے جدو او دا دل چاہوے کہ میں زمین دی پستی تے بیندا اٹھدا چلدا پھردا عرش والے رب نال گفتگو کراں اپنے رب نال مٹھیاں مٹھیاں باتاں کراں اپنے خالق و مالک نال سرگوشیاں کراں انہوں کی کرنا چاہیے فَلْيَقْرَأِ الْقُرْآنَ انہوں اللہ دا قرآن پڑھنا چاہیے ایویں جویں عرش والے رب نال او گفتگو پیا کردہ اللہ توفیق نصیب فرمائے ایک لحاظ نال کام بڑا مشکل ہے ایک جگہ تے میں بیان کر رہا سا ایک شوق والا دوست کہنے لگا حضرت صاحب دا مطلب ہے اللہ نال گل بات تے پھر قاری حافظ ہی کر سکتے کیونکہ انہوں قرآن یاد ہوندا ہے صحیح مسلم دی روایت نبی پاک نے فرمایا لوگوں سن لو لیسا الذی لیسا فی جوفہ شیء من القرآن کل بیت الخرب جس انسان دے مسلمان دے دل دماغ پیٹ وچ قرآن دا کوئی حصہ بھی زبانی یاد نہیں نا او تباہ شدہ کر دی طرح کل بیت الخرب اس صحیح حدیث تو ثابت ہو یا دلیل ہے حجت ہے کہ ہر مسلمان نو چاہے وہ 2-4 آیتیں زبانی یاد کرے ہونیاں چاہیے نالے حفظ قرآن دی عظمت ثابت ہو گئی قرآن حفظ کرن دی عظمت بھی بیان ہو گئی اللہ اکبر جویں ایک مقام پہ نبی پاک نے فرمایا قرآن دی عظمت من حفظ 10 آیات من اول سورۃ الکہف اسم من الدجال نبی پاک نے فرمایا جڑا خوش نصیب بندہ مرد و عورت کوئی بھی سورہ کہف 15واں پارہ جمعے والے دن پڑھنی مسنون ہے آج جمعہ ویکھ لے اچھا ماشاءاللہ کس خوش نصیب نے سورہ کہف پڑھی معمولی جا اشارہ دینا انگلی الحمدللہ الحمدللہ لیکن سستی بھی ہے سستی ہے نا کیوں جی تسی بول دے نہیں جی پھر میں تنہوں دعا ایک دین لگا دے دے وہاں کیوں جی دعا میں دینی چاہیے پھر دعا ہی دینی چاہیے یا اللہ ہنے جنت ہی لے یہ تو ہی یہ تو سدھا اللہ اکبر سورہ کہف دیاں پہلیاں 10 آیتاں میرے توڑے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی صدق و تسنیم دھلی ہوئی زبان نبوت نال ارشاد فرمایا اے میرے امتیو دجال دا فتنہ بڑا خطرناک ہے اللہ انہوں کچھ قوت طاقت دے گا تے او دے کچھ خرق عادت عملہ دی وجہ تو کئی ایمان والے بندے ڈول جان گے شاید یہی وجہ ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں غور دھیان نال ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں بھی نماز پڑھ دے اپنی ہر نماز دے تشہد
تشہد وچ اے دعا ضرور پڑھ دے اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنۃ المحیا والممات واعوذ بک من فتنۃ المسیح الدجال۔ یعنی اللہ دے نبی انبیاء دے امام ہو کے جنہ دا مقام ہے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔ میرے نبی معصوم عن الخطا نے یعنی بخشی ہوئی ہستی ہے، اس دے باوجود نبی پاک اپنے ہر نماز دے تشہد عذاب قبر زندگی موت دے فتنے تے دجال دے فتنے تو رب تو پناہ مانگ دے۔ اے دعا یاد ہے دوستان ہوئے بڑے بڑے اسی نام کرکٹرہ دے یاد کر لینے ہیں اور نام یاد کر لینے ہیں کئی سادے بندے جڑے نا بالکل سادے انہوں نے بھی کئی نام آندے ہوندے ہیں تے کوشش کر کے اے دعا چلو آج ارادہ کر لو انشاءاللہ کہ اے دعا یاد کرنی اور ایک اور بھی عرض کرا علماء موجود نے ماشاءاللہ میری ناقص سرائے دے مطابق نا تشہد دی دعا میں جو سب تو عظمت والی دعا ہے فکر انگیز درود شریف تے پڑھنا ہی پڑھنا وہ تو بغیر تے نماز ہی نہیں۔ ذرا دوبارہ پڑھیے ہاں سارے اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنۃ المحیا والممات واعوذ بک من فتنۃ المسیح الدجال۔ اللہ توفیق نصیب فرمائے میرے بھائی۔ قرآن دی بڑی بڑی عظمت جے، قرآن دی بڑی اچھی شان جے، اور ایک اور بھی عرض کر دے وہاں قرآن جیسا مخلص ساتھی دنیا وچ ہے ہی کوئی نہیں۔ نبی پاک نے فرمایا لوگوں قرآن پڑھیا کرو، بہندے اٹھ دے سوندے جاگ دے سفر حضر قرآن لازم رکھیا کرو، تلاوت ضرور کریا کرو، بڑے دے فائدے نے۔ اللہ اللہ ہونے میں عرض کیتا ہے کہ ہر بندے نو قرآن پڑھنا چاہیے دے، رب نال گفتگو واسطے دل چ خیال آئے گا کہ قاری صاحب رغبت دلا رہے نے اسی تے حافظ قرآن نہیں۔ ایک روایت میں چاندہ ہے صحیح مسلم دی حدیث ہے، دلیل الفالحین عربی شرح ریاض الصالحین جو موجود ہے، نبی پاک نے زبان نبوت نل فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال فی قل هو اللہ احد والذی نفسی بید، اے لوگو میری جان جس اللہ دے ہاتھ وچ مینوں دی قسم جے، اللہ اللہ نبی پاک نو قسم جس اہم معاملے تے نا بڑا اہم معاملہ، ویسے تے میرا تہاڈا عقیدہ ہونا چاہیے کہ اللہ دے نبی دی ہر بات حق تے مبنی ہے، بلکہ ایک موقع تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کاتبین وحی چو ایک کاتب نو پوچھن تے جواب ارشاد فرمایا
اے میرے صحابی میں جڑی گل کراں جس حالت چوں ماں جس مقام تے ہوں ماں میری زبان چوں جیڑی بھی گل نکلے او لکھیا کر کیونکہ میری زبان تو حق اور دین دے علاوہ گل نکل دی کوئی نہیں. یہ بھی میرے آقا دے ایک مخصوص مقام ہے, اعزازی مقام ہے, الگی مقام ہے. تائیں تے میں کہنا ہونا کہ میرے اللہ اپنے نبی دی زبان تے بول دے. اس تو بڑا مقام کی ہو سکتا. سبحان اللہ العظیم و بحمدہ. آپ نے فرمایا لوگوں میں اللہ دے نام دی قسم اٹھا کے کہہ رہے ہیں کہ انہا لتعدل ثلث القرآن. میں نے رب دے نام دی قسم جے قل هو اللہ ثلث قرآن 10 پاریاں دا سب. ماشاءاللہ خوش ہوئے نا سارے کہ کم سوکھا ہو گیا. قل هو اللہ تو سارے نو آن دی لیکن کل مشہور بھی بڑے. اچھا ایک بڑی نا مزے دی گل ہے, کوئی بھی کل 7-4 لکھے نا تو رسم ضرور لکھتا ہے. یہ اللہ دا شکر ہے. رسم کل, رسم 40, رسم 7 ثابت ہو گیا لکھن تو کہ دین نہیں. تے جڑا دین نہیں او دا اہل حدیث نال تعلق ہی نہیں, اہل اسلام نال, اہل قرآن نال, بلکہ اہل سنت نال. اللہ اکبر. ذرا سارے پڑھو ہاں, زور نہیں لگدا. سورۃ اخلاص پڑھنی قل هو اللہ احد. تسی تے میرے تو بھی فارورڈ ہو گئے, میرے نال پڑھنا ہے کیونکہ کلاس کل تو شروع ہو رہی ہے نا. قاری مامون صاحب نے پڑھانی ہے ماشاءاللہ. اللہ پاک استقامت دے, اس بیٹے نو اللہ ہمت عطا فرمائے اور اللہ نظر بد تو محفوظ فرمائے. ایک مسلسل جہد بڑی محنت دا کام ہے, لیکن جنہوں اللہ شوق دے دے بھی وہ دے واسطے مشغل ہے, شغل ہے. الحمدللہ اے جو موقع ہوندہ سی نا جی ویسے میں گل سن لی. اللہ پاک برکت دے, صحت دے. انہیں ایک شوق شیخ ادریس عاصم حافظہ اللہ لاہور والے, پاکستان دے نہیں, ایشیا دے نہیں, بلکہ محکمہ عالم اسلام دے استاد نے. وہ ایک دفعہ تشریف لے آئے, وہ کچھ نہ میرے کوئی اپنے ذاتی کو اصول ہوندے سا. میں نے کہتے یار ہے تینوں اصول کوئی الہام ہوندے نے. میں کہا شیخ صاحب الہام ہی ہوندے. فرمان لگے بھی میں کہا جی گل ہے کہ گل ہوندی ہے شوق دی. عام اسی پنجابی کہنے کوئی کام دنیا دا ہوئے اور گل میاں شوق دی. دعا کرو اللہ شوق دے. جنہوں اللہ نے شوق دے دیتا ہے نا انشاءاللہ میرا عقیدہ ہے, میرا عمل ہے. میں اس مرحلے جو گزرے ہیں وہ جاگدہ بھی استاد ہے, وہ ستا بھی استاد ہے. بڑا بڑا جملہ میں بولتا ہے, وہ جاگدہ بھی استاد ہے تے ستا بھی. یہ دی دلیل ہے کہ میرے کچھ شاگرد نا طریقہ ہوتا سی تے میں انہوں لالچ دے دینا کہ تو نا اینا کو سبق کلا سنامے گا تو دیکھی دا. تو انہوں نے میرے تے یقین ہوتا سی کہ اسی 2 بجے بھی جا کے اٹھا دیتا تو سبق چل جانا. وہ کئی بچے نا انہوں نے دھیان چ رہنا طریقے نال, باقی طلباء دے نال نا رات میں فٹافٹ بستر وچھا کے سو جانا, انج جاگ دے رہنا. دیکھنا جدو سارے سو گئے نے 1 بجے اٹھنا تے سبق پکا کے تے اولیجا میری کول آ کے 4 بجے آئیں, کیونکہ میں آپ ہی آکھیا ہوں جیسے جا گیا. ہاں بھئی ساجی سو سنا بھئی. اور ایدہ فیدہ ہے دیکھیا کہ وہ لڑکا باقی سارے نالوں اگے ٹاپو ٹاپ نکل گیا. تو ایک مثال عرض کی تھی ہے شوق دی. اللہ توفیق نصیب فرمائے. اللہ ہر ایک نو قرآن دی محبت, شوق, پیار, رغبت نصیب فرمائے. اچھا میں پہلا کی گل کر رہا سا یار, میں تھا کہ تسی کو 10ویں سوال تے پڑھ گیا وہ تسی کولو واللہ تی جا دے. لیکن سورہ اخلاص عظمت دے لحاظ نال, شان دے لحاظ نال, مقام دے لحاظ نال, علو مرتبت دے لحاظ نال قرآن دی ساری سورتاں تو اچھی. کیونکہ ان دے چلا امام جوزی علیہ الرحمہ نے زاد المسیر فلم تفسیر چ لکھا کہ ان دے چ مکمل توحید دا بیان ہے.
جنہیں توحید دے محلہ نو تعمیر کیتا ہے تے شرک دے محلات نو مسمار کر دیتا ہے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ یہ باقی کچھ نہیں۔ دیپال پور تو نا پروفیسر سرفراز یقین صاحب بڑے نیک بزرگ ہیں، بہت اچھے آدمی، آج کل کمزور نے، بڑی انہوں دی خدمات رہے اس علاقے انہوں دی کوشش ہے، جماعت آئی ہوئی ہے میرے خیال۔ کیوں جی؟ اللہ تعالیٰ انہوں نے توفیق دے تے انہوں دے نال کوئی تعاون معاونت ہو دا کوئی موقع ہوئے نا تو دوست ذرا گریز نہ کرنا۔ کوئی اوکی آن دے لے کی کریدہ جا کے گشت تو چلو خیر لفظ ایڈا اچھا بھی نہیں، اسی اچھا ہی سمجھ لیں۔ اگر کوئی معاونت دا موقع ہوئے ضائع نہیں کرنا، نیکاں دے نال بندے نو چلن دا بھی موقع مل جاتے بڑی گل۔ قرآن مجید سبحان اللہ، ایک رات نا نبی پاک صلی اللہ علیہ وسلم اچانک صحابہ دی مجلس تشریف لے آئے۔ آپ نے فرمایا میرے صحابیو کیڑا خوش نصیب بندہ جڑا رات نو سون تو پہلے 10 پارے ثواب لے کے سمیں۔ صحابہ خاموش ہو گئے، سوچی پہ گئے۔ ایک نے عرض کی تھی اللہ دے محبوب بڑا بڑا کام ہے، 10 پارے کون پڑے، رات ادھی تو زیادہ بلکہ پونی مک جائے گی۔ اللہ دے نبی تشریف لے گئے، ایک روایت میں چاہتا ہے دوبارہ تشریف لے آئے۔ آپ نے فرمایا میرے صحابیوں کہ میں تسی فکر مند ہو، چپ چپ ہو گئے ہو، اے اللہ دے محبوب جی کام بھی بڑا مشکل نظر آیا ہے۔ آپ نے فرمایا اللہ بڑے رحیم کریم نے، دین چ بڑیاں آسانیاں نے، تسی تیار تے ہوو، اللہ پاک بیربان ہے، تسی قل ہو اللہ سولو سل قرآن ایک واری پڑھو گے اللہ 10 پاریاں دا ثواب عطا کر دیں گے۔ اور قل ہو اللہ ایک واری پڑھن دا 10 2 واری 20 تے 3 واری 30 پاریاں دا اجر، کام بڑا سوکھ ہے لیکن بھائیو اجر انہوں ملے گا جدہ عقیدہ قل ہو اللہ والا ہوئے گا۔ عقیدہ قل ہو اللہ دقیم اصداق ہے، سب سے اعلیٰ اللہ ہے۔ جی بولو جی ماتا نہیں کوئی انہاں کو ڈرنا بھی چاہیے۔ سب سے اعلیٰ اللہ ہے، سب کا مولا۔ ویسے میرا موڈ بن گیا نا، میں تمہیں بلائی جانا بن جاوے پھر لو بن گیا تسی انہیں انشاءاللہ میرے نال ہو۔ سب سے اعلیٰ سب کا مولا، کم بن گیا نا جی۔ سب سے اعلیٰ اللہ ہے، سب کا مولا اللہ ہے، سب کو پیدا اس نے کیا، قدرت والا اللہ ہے، سب کی دعائیں سنتا ہے، رحمت والا اللہ ہے۔ کون ہے میرا اس کے سوا، میرا سہارا اللہ ہے۔ اللہ توفیق نصیب فرمائے۔ قل ہو اللہ پکی ہو گیا، سب نو یاد ہونی چاہیے تے پڑھنی بھی۔ رات نو سون لگ گیا نا، ایک واری 3 واری قل ہو اللہ، 3 واری فلق، 3 واری ناس، بڑی فضیلت جی، بڑی فضیلت ہے۔ جب اے ساری قرآن دی صورتاں چو عظمت نال صورت وڈی ہے نا، ایمیں ساریاں قرآن دیاں ایتاں چو عظمت نال ایک ایت بھی بڑی وڈی، ایک آیت بہت بڑی، عظمت والی، شان والی، مقام والی، پیار والی، اجر و ثواب والی۔ جب اونٹ دی کوہان ہوں دی ہے نا، وہ اچھی ہوں دی نا ساری اونٹ دی کانڈ تو، ایویں ایک قرآن دیاں ساریاں صورتاں جو عظمت دے لحاظ نال اچھی تے بڑی پیاری ہے۔ ان جو ایسے پڑھی ہے نا تے بندہ ہلو ہلو جانتا ہے، ذہن چاہیے کڑی
ویکھ لو حاجی صاحب کسی میں نے بلا دیتا ہے. اللہ تھوڑی محبت قبول فرمائے. اللہ لا الہ اور نال تے تر پو نا. اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. نبی پاک نے فرمایا جڑا خوش نصیب بندہ رات نو سون لگیا. تفسیر عزیزی وچ انج موجود ہے جڑا بندہ رات نو سون لگیا آیت الکرسی ایک باری پڑھ لوے اللہ او دے مال اموال جان اولاد ہر ایک تے اپنی طرفوں محافظ مقرر کر دیندے نے. اور ایک دوسری عدی فضیلت نبی پاک نے فرمایا بعد الصلاۃ المکتوبہ ہر فرضی نماز تو بعد جڑا خوش نصیب بندہ ایک باری آیت الکرسی پڑھ دے اللہ او دے اللہ انہوں اینی عظمت دیندہ کہ ان دے اور جنت درمیان صرف موت دائی پردہ بشرط کہ عقیدہ ٹھیک ہو عمل صالح ہوئے تے ہر فردی نماز تو بعد آیت الکرسی پڑھن والا جدو فوت ہوئے گا سدھا جنت. اور یہ دیاں حفاظتاں بڑیاں نے. ایک واقعہ تو سنانا چونیاں نا قلعے دے وچ ایک لیاقت جویا صاحب ہوندے سن فوت ہو گئے نے. او ایک موقع سے الحمدللہ خطبات جمعہ سندے رہے اللہ نے توفیق دیتی او اہل توحید بنے تو انہوں دی والدہ محترمہ بڑی اماں جی نیک سن. ایک دن کھانے دے موقع تے اسی اکٹھے ہوئے سارے تے اماں جی نے گل سنائی کہ واقعہ ہو گیا انہوں نے کہا قرابت داران دی شادی سی تے سارے گھر والے شادی تے چلے گئے تے اماں جی نو گھر چھڈ گئے. ایک کوئی 18-19 سال دی گل ہے ادو اس وقت کوئی 11.5 تولے وہ کہہ رہے سی سونا زیور ساڑھے کول گھر موجود سی. تے اماں کہنے لگی بھی 9-10 چور رات نو آئے تے پہلے جب بندے دی عادت ہوندی سی نا سبیل تے برتناں چ گڑوی وغیرہ کوئی نہ کوئی چیز ایک دن رکھ دے وہ کہندی کہ نا گڑوی سی تو او دے وچ یہ سارا زیور پیا سی. چور آئے نا انہاں کہا اماں چابیاں دے میں چابی دے دیتی انہاں ہر چیز پھولی ویکھی کوشش کی تھی کہتے اماں کوئی چیز نہیں ملتی جڑی اسی لین آئے کیونکہ آنٹی گوانڈی مخبر بڑے ہوندے نا جدو بھی چوری ڈکیتی ہوئے نا اللہ معاف کرے اللہ تعالیٰ گوانڈی اچھے دے وے تو جدو انویسٹیگیشن ہوندی ہے نا تے اینڈ تے جا کے پتہ لگ دیا جی کھورا تے گوانڈیاں کر گیا. نبی پاک نے تائیں تو فرمایا جی دے گوانڈی چنگی ہوتی دنیا دی جنت. اللہ اکبر. اماں کہنے لگی چور آئے نا انہوں چابیاں لئیاں پھولیا پھولیا تے پھر اینڈ تے آخر تے نا انہوں نے کہا بھی اسی سبیل دے برتن نہیں پھرولے انہوں میں ویکھیے شاید کوئی چیز ہوئے. اماں کہنے لگی جی دو برتناں والو ہوئے نا تے میرے دل چ نا پریشانی بدی کہ اے ہن کام خراب ہو رہا. کہنے لگی میں پہلے بھی آیت الکرسی کافی باری پڑھی سی تو میں آیت الکرسی پھر پڑھنی شروع کر دی پڑھی گئی اچھڑے برتن ویکھے ہر گلاس ہر کولی ہر چھنی ہاتھ مارے تے گڑوی دے کول جا کے نا ہاتھاں کا کر
ਚੋਰ ਨਾ ਕਿੰਨੀ ਲੰਮੀ ਸਬੀਲ ਸੀ ਤੇ ਤਕਰੀਬਨ ਕੋਈ 16-17 ਫੁੱਟ ਲੰਮਾ ਮਕਾਨ ਸੀ ਉਹਨਾਂ ਦਾ। ਕਹਿੰਦੀ ਕਿ ਉਹ ਫੋਲੀ ਜਾਵੇ ਹਰ ਗਲਾਸ, ਹਰ ਛੰਨੀ, ਹਰ ਕੋਲੀ ਚੋਂ ਹੱਥ ਮਾਰੇ ਤੇ ਗੜੀ ਵਿੱਚ ਜਿੱਥੇ ਜ਼ੇਵਰ ਪਿਆ ਸੀ ਉੱਥੇ ਆ ਕੇ ਅੰਨਾ ਹੋ ਜਾਵੇ। ਪਿੱਛੋਂ ਤਾਕਤ, ਬਰਕਤ ਐਤੁਲ ਕੁਰਸੀ ਦੀ, ਤਾਕਤ ਕੁਦਰਤ ਅੱਲਾ ਦੀ। ਉਹ ਜਦੋਂ ਗੜਵੀ ਤੇ ਆਵੇ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਅੱਗੇ ਕਰ। अम्मा दी 3 बारी बर्तन खोले ते सोना जेवर महफूज दा महफूज। वो फिर चले गया ते आंदी उस फिर मेरा पक्का यकीन हो गया कि भाभी जड़ियां गल्लां सुना दे सच्चियां ने, ऐतुल कुर्सी वाकई बात। तांदले मंडी ने काजी साहब ने, हाजी आम यार साहब, उन्होंने गल सुनी कि मैं अपने बेटे सुना रहे कारोबार उन्होंने सोने का। मैं अपने बेटे ने कोई 12-13 तोले जेवर किसी को देने वास्ते भेजा समुद्री साइड से ते गड्डी राह च ना वो डाकू ने गड्डी रोकी, साइड ते लैके सड़क तो काफी अगे ले जाके ना तलाशी लैन लग गया। जो मैं घरों कलिया ना अपने बेटे तो मेरी आस आयतुल कुर्सी पढ़ के इंज फूक के ना ते फिर मैं अल्लाह दे सुपुर्द कीता। ताकीद बड़ी की कि बेटा आयतुल कुर्सी पढ़ दे। वो कह लगा उन्हें बस ना काफी दूर जंगल टाइप जगह ते ले जाके ना उन्होंने हर बंदे नूं फोलिया, सारे बंदे की तलाशी लैन जो खड़ा हुआ है इधर हो इधर, जो उन्हें गुलाम ने इधर हो जाए, जो तलाशी लैन इधर हो, तीजी बार फिर आंदा इधर हो जा। वो कह लगा कि तीसरी दफा जो उन्होंने तलाशी ली ना ते मैनू जेबा जुबा ना वेखी, मैंने कहना इधर हो जाए। तो कह लगा मैं ना आना होंदा सा हसना कि अब्बा तू एवं आयतुल कुर्सी लाई। अज मेरा यकीन हो गया पक्का कि वाकई आयतुल कुर्सी हिफाजत का किला। कुल हु अल्लाह भी पक्की होगी ते आयतुल कुर्सी भी मेरे ख्याल इन्ना ही बड़ा सबक। क्यों लो आखिरी जो गल्लां ते आ जाके ना आ जाके लोकां दा कई जी, क्योंकि कुरान दी क्लास हिफज दी शुरू होनी है ना, ते मैं कईयां नूं इह कहंदे आ सुनिया ओए जी बच्चा हाफिज़े कुरान बनावांगे, मसीते घल्लांगे दरस विच ते कारोबार फिर तुहानूं पता नहीं होना ते कोई मुलाजमत नहीं ते भुखा मरेगा। जिन्हें हाफिज कारी अब्दुल्ला वन सवन्ने खाने खांदे ने उन्हें कोई और नहीं खांदे। पुलिस वाले खाना खवाना लोग जो जाता पिछों अल्लाह करे और ना होवे। हाफिज़ां कारियां उलमा नूं लोग खाना खवाते। क्यों जी? दीन दी बरकत है। वो खाना खवाते ने, नाल दुआवां दा कहंदे ने, नाल खुश हुंदे ने। अंदर जी हज़रत साहब होण की दुआ होगी, अगली बुकिंग दिओ। अल्लाह अकबर। इमाम राजी रहमहुल्लाह ने तफसीर कबीर अरबी च बड़ा एक प्यारा वाक़या लिखा है, ईमान अफरोज। कुरान कितों शुरू होता है? अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। और बंदिया तू क्यों एडा फिक्रमंद हो गया? और जड़ा राज़क है उन्होंने रिज़्क देने दा बड़ा बल है। लोकी रिज़्क दे पीछे भजदे ने, रोजी पीछे, ते राज़क नूं याद ही नहीं करदे। रोजी देने वाला कौन? राज़क। अलामा राजी रहमहुल्लाह ने लिखा कि इब्राहिम बिन अदम नाम दे अल्लाह दे वली गुजरे ने। ओ एक मरतबा खाना खा रहे सन, अद्धी रोटी बाकी है ते अल्लाह दे वली दी नजर सैड ते चली गई। पलट के जो फिर अपने बर्तन वाल वेख्या ते ओ रोटी गैब है। अल्लाह दे वली फरमांदे ने मैं बड़ा पशेमान होया। सज्जे खब्बे वेख्या, सामने नजर पई एक कव्वा रोटी दा टुकड़ा उठा के उड़दा जा रहा है। किते नजर टिका के बैठा सी, मौका मिलिया झपटा मारिया, रोटी दा टुकड़ा उठा लिया। अल्लाह दे वली फरमांदे ने मैं वेख रहा वां कव्वा रोटी लैके उड़दा जा रहा है। मैं गौर कीता इनू खुद भुख लगी होंदी। एक किसे मकान दे बनेरे ते बहंदा, दरखत दी टहनी ते बहंदा, खुद रोटी खांदा, मगर कव्वा ते उड़दा ही जा रहा है। लगदा जिवें किसे मिशन ते जा रहा है, ड्यूटी ते जा रहा है। अल्लाह दे वली फरमांदे ने मैं भी उठिया, जंगल बियाबान वीरान मैदान विच कव्वे नूं वेंदा जाना ते तेज तेज चलदा जाना।
کوے نو ویندا جانا حدے نگاہ تک. کوا زمین تے اتر گیا. کچھ دیر بعد میں بھی اوتھے پہنچیا. کہندے نے میں اوتھے جدوں پہنچیا میری عقل حیران حیران تے میں اللہ دی قدرتاں تے قربان قربان. میں کیویں ناواں جنگل بیابان ویران میدان سنسان علاقہ. کوئی ہمدرد غمخوار نہیں. ایک معذور بندہ مجبور بندہ جدے ہاتھ بھی کوئی نہیں جدے پیر بھی کوئی نہیں. ایک کوا او بندہ بے یارو مددگار پیا تے ایک کوا اپنی چونج نال روٹی دے ٹکڑے توڑ دے اس بندے دے منہ وچ پائی جاندا. سچ اللہ نے فرمایا واللہ خیر الرازقین ان اللہ هو الرزاق ذو القوة المتین. اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات. ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین. صحیح مسلم کی روایت قرآن دی عظمت. اللہ دے نبی فرماندے نے مجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون کتاب اللہ وَيَتَدَارَسُونَهُ بَيْنَهُمْ إِلَّا غَشِيَتْ إِلَّا نَزَلَتْ عَلَيْهِمُ السَّكِينَةُ وَغَشِيَتْهُمُ الرَّحْمَةُ وَحَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ. من ذکر اللہ فی من عنده اللہ دے نبی فرما دے نے کوئی جماعت کوئی کلاس 2 4 5 3 بندے بھی جماعت ہوندے نے. آپ نے فرمایا کہ اللہ دے گھراں دے وچوں کسے ایک گھر وچ 2 4 5 بندے 7 8 10 20 50 500 او بہندے نے اہتمام کردے نے کلاس لاؤندے نے یتلون کتاب اللہ اللہ دا قرآن پڑھ دے نے وَيَتَدَارَسُونَهُ بَيْنَهُمْ آپس اندر دور کر دے نے ایک دوجے نو سنان دے نے کدے استاد کولوں پڑھ دے نے کدے استاد نو سنان دے نے. اے حلقے جتے بنے ہوندے نے انشاءاللہ صبح اپنی مسجد وچ بھی آغاز ہو رہا کہو انشاءاللہ. قاری مامون صاحب انشاءاللہ ڈیوٹی دیں گے اللہ توفیق عطا فرمائے. تسی سارے نے انشاءاللہ بچیاں نو کم از کم 2 نہیں تے ایک بچہ ایک گھر چو ضرور آنا چاہیے انشاءاللہ.
ہوراں نوں بھی رغبت دیو، دعوت دیو، رونق لگ جاوے، کلاس بھر جاوے۔ ہما وقتی اللہ دے فضل نال اللہ دے قرآن دیاں تلاوتاں ہون، اللہ دے نبی فرماندے نے جتے حفظ دی کلاس یتلون کتاب اللہ تو مراد ہے بچے مطالعہ کر دینے خود تیاری کر دینے، یتدارسون تو مراد ہے استاد کو سبق پڑھ دینے پھر سنان دینے۔ باب تفاعل معنی بندہ ہے نا تے فائدہ کی ملتا ہے؟ اللہ انہیں خوش ہوندے نے، اللہ انہیں خوش ہوندے نے، نظر رحمت نال اللہ ویندے نے، اللہ انہیں خوش ہوندے نے، نظر رحمت نال اللہ ویندے نے۔ تے فرشتیاں دے وچ حال چال مچ جاندی، اللہ فرما دے نازلت علیہم السکینہ، اے قرآن دی کلاس لا کے بیٹھن والے ہو میں تواڈے تے سکون نازل کر دیتا۔ وغشیتہم الرحمہ، توانو میری رحمت نے ڈھانپ لیا، جنی دیر تواڈی کلاس چلے گی انشاءاللہ تواڈے تے میری رحمت دی چادر دا سائبان رہے گا۔ حفتہم الملائکہ، جنی دیر تسی کلاس بیٹھو گے تواڈیاں حفاظتاں انشاءاللہ میرے نورانی فرشتے کرنگے۔ ذکر اللہ فی من عندہ، اللہ بڑے فخر نال اپنے فرشتیاں دی جماعتاں چ اے حفظ کلاس والیاں دا تذکرہ کرتے ہیں۔ وزراء دی آج کل وزیراں دی میٹنگاں بڑیاں ہو رہی ہیں، وزراء دی میٹنگ ہو گئی نا تو وزیر اعظم نا فخر نال آندا ہے اے جڑا میرا وزیر ہے نا ایدی کارکردگی بہت اچھی، خوش ہوتا ہے۔ یا باپ اپنے بیٹے نیک تابعدار دی، یا کوئی استاد اپنے فرما بردار قابل شاگرد دی لوکاں چ نا تعریف کردا ہے، تذکرہ کردا ہے بڑے فخر نال۔ اللہ بڑے فخر نال آندے نے میرے فرشتے ہو تسی ایک ویلے آکھیا سی نا کہ انسان نو پیدا کرنے دی کیڑی لوڑ ہے؟ تہاڈی عبادت اللہ جی تہاڈے اللہ اللہ تسبیحات واسطے اسی کافی ہیں۔ اے ویکھو مینوں اپنے بندیاں تے فخر ہے جنہاں نے قرآن دی کلاس لا کے تے قرآن دی عظمت نوں اجاگر کر دتا۔ آخری ایک دو باتاں، ایک تے دعویٰ ہے کہ قرآن مجید ایسی عظمت والی کتاب ہے منزل من اللہ، کسی غیر دا کلام نہیں، اللہ دا کلام، منزل من اللہ، کلام الہی ہے، کلام رحمان ہے۔ اللہ اکبر۔ دوسرا قرآن مجید دے والنال اے بھی دعویٰ ہر مسلمان دا کہ 24 گھنٹے چ ایک لمحہ ایسا نہیں کہ دنیا چ کتے نہ کتے قرآن دی تلاوت نہ ہو رہی ہو۔ اور اگر غور کرو نا قرأ یقرأ قرآن و قرآنا، اے دا معنی یہ بنتا کہ سب تو زیادہ، بلکہ اے معنی کرنا چاہیے کہ ہر وقت ایسی کتاب ہے جنہی ہر وقت تلاوت ہے۔ اور قرآن دے کر پڑھئے کدیا نے کیا کم از کم ایک ایک حرفوں دادان نیکیاں نے مل دیاں ہوندیاں نے دور جو جو سے آئیاں نے دل دیاں۔ قرآن پڑھئے نا تو دل چو میل کھرچی جان۔ اللہ دے نبی نے فرمایا تسی آخرت اچھی چاہندے ہو نا تے موت رو یاد کریا کرو تے قرآن پڑھیا کرو، تواڈے دل تو زنگ اتر جائے گا۔ ایک ایک حرفوں دادان نیکیاں نے مل دیاں ہوندیاں نے دور جو جو سے آئیاں نے دل دیاں۔ جنت دیاں حوراں نالے
ویخ کے کھل دیا مولا نے قسمت تواڈی چنگی. قرآن پڑھنے والے ہو. مولا نے قسمت تواڈی چنگی بنائی اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی الف تے لام میم حرف تین نے شروع قرآن پڑھ دے صاحب یقین نے سانو فرمایا کملی والے امین نے نیکیاں تی دفتر لکھ دا الہیہ اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی. اللہ توفیق نصیب فرمائے. کیسا منظر ہوئے گا, کیسا وہ سین ہوئے گا, کیسی شان و شوکت ہوئے گی. میدان حشر ہوئے گا, نفس و نفسی ہو رہی ہوئے گی, تے آواز لگے گی یقال لصاحب القرآن. لوگ نفس و نفسی پکار رہنے, بڑی پریشانی دا عالم ہوئے گا. آواز لگے گی اللہ دی طرفوں, کتھے نے حافظ قرآن, کتھے نے حافظ قرآن. نادا مناد من السماء, جویں آج منادی لگے اسمان تو ایویں آواز لگے گی این الحافظون یا این الحفاظ. کتھے نے قرآن دے حافظ؟ کہن گے جی اللہ جی حاضر. ادرومی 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 ویندیاں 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 حافظاں دا جم گٹھا لگ جائے گا. اے بیکھو نا ماشاءاللہ حافظ قرآن, حافظ قرآن, اے بھی ماشاءاللہ سارے اللہ دے فضل. اس مجلس سے کنے حافظ قرآن موجود ہیں؟ اللہ اکبر. حکم ہوئے گا, اعلان ہوئے گا, اے قرآن دے حافظو اقرا ورتق ورتل کما کنت ترتل فی الدنیا. الف لام میم تو قرآن پڑھنا شروع کرو, پڑھ دے جاؤ تے چڑھ دے, پڑھ دے جاؤ. ایک باری ہے نا بچہ دا پروگرام جان کر رہا سے, میں کہا جنہیں حافظ قرآن ہونگے جنت سے ہیلی کاپٹر ہونگے. بچہ دے دل بدان لئی ایک وچ بول کے کہنے لگا جو میں اجسا پیار دی گلہ کر لیں دینا, انہوں نے کہا کہ جڑا چنگا پارا بڑا حافظ قرآن ہوگا, چنگے جسے آلہ. میں کیا ہوتا کو فیول فین ہے یا کونے ڈولا کھانا ہے, او تے رب دی رحمت تے رب دی قدرت دا مظہر ہونا ہے نا, انہیں اڑ دے ہی جانا. پڑھ دا جاتے نہیں بول رہے تسی, بول پوری تسی انہیں چڑھ دینا. پڑھ دا جاتے چڑھ دا جا فَإِنَّ مَنزِلَتَهَا, تیری منزل او ہوئے گی جتے سورت ناس دی سین ہوئے گی. اللہ پڑھ دا جاتے چڑھ دا جا, بہت بڑی شان ہے. اللہ پاک قرآن مجید دی محبت, پیار, شغف, رغبت نصیب فرمائے. تے ایک گل دھیان نال سن لو, مذہب اسلام دے مقابلے چ دو بڑے مذہب نے, یہودی اور اونا فتنے بازاں دا اے دعویٰ ہے کہ اسی تورات انجیل نو ماننے ہیں, حالانکہ اپنے دعوے سے جھوٹے نے. بڑی تاریخی گل. مسلمان دا بچہ بھی سر فخر نہ بلند کے کہہ سکتا ہو یہودی ہو عیسائیو
تسی ساڈے نال کیویں گل کر سکدے ہو؟ ایویں تورات انجیل دیاں گلاں کردے ہو۔ اج تک دنیا دی تاریخ وچ تورات اور انجیل دا مکمل حافظ ایک بھی نہیں ہویا۔ تورات اور انجیل دا مکمل حافظ ایک بھی تے قرآن دے حافظ لکھاں نہیں کروڑاں تو زیادہ، اس تو بھی زیادہ۔ بڑی عمر دے صرف مرد ہی نہیں 7 سال دی عمر دے بچے قرآن دے حافظ، اور قرآن دی عظمت ہے، قرآن زندہ جاوید ہے، ادی تاثیر بے نظیر ہے، قرآن دا انقلاب ہے کہ صرف مرد ہی قرآن دے حافظ نہیں، لکھاں عورتاں بھی قرآن دے حافظ ہیں۔ اور اس تو بھی بڑی بات سامعین محترم، قرآن دے پروانے ہو، مسلمانوں نبی دے دیوانے ہو، اس تو بھی بڑی بات کہ اکھاں والے ہی نہیں، نبی نے بھی قرآن دے حافظ ہیں۔ تو پھر میں کیوں نہ کہاں، کیوں نہ ہو ممتاز اسلام دنیا بھر کے دینوں میں، کیوں نہ ہو ممتاز اسلام دنیا بھر کے دینوں میں، وہاں مذہب کتابوں میں، یہاں قرآن سینوں۔ نعرہ تکبیر، شان قرآن، عظمت قرآن، حضرت مولانا قاری عبید اللہ احسن صاحب۔ تسی پریشان نہیں ہونا، عام لوگ سمجھے نعرے شروع ہوئے کم لمحہ ہوئے گا، اے اختتام دا نعرہ ہے، وہ گھنٹہ لگ گیا۔ اچھا ایک اور گل، قرآن دی تاثیر دیکھو، اے جدو رمضان دا مہینہ ہوندہ ہے نا، کیوں بھی حافظ و قاریو تانو اللہ زندگیاں دے وے، سلامتیاں دے وے، برکت دے وے، ممبر و محراب دی زینت اللہ بنائی رکھے۔ اللہ اکبر۔ لوگ آندے یار نا، میں ادھر گیا سا نجابت والے، ادھر نا رات 2 مسجدیں اور بن گیا، دوجہ آندہ ہے میں ادھر کیلو والے گیا سا، ہوتے بھی ایک مسجد بن گئی، اور تیجہ آندہ میں ادھر مرانیہ لنگیا تھے کہ نا، وہ ایک نہر جی یہ پول کو ایک مسجد ہوتے بھی بن گئی، یعنی مسجدہ بے شمار، اور انشاءاللہ مسجدہ بندیاں رہنی ہیں۔ کفر جڑا نا، کفر اے امریکی اے چمگادڑ جڑے نے، اے پاویں مردے رہن، سڑدے رہن، ڈب دے رہن، کچھ ہو گئے نا، انشاءاللہ قیامت تک دین دے مراکز مساجد بندے رہن گے، بڑھ دے رہن گے، قائم رہن گے، کہو انشاءاللہ۔ کئی وفاظ اندر رمضان دا مہینہ ہوندہ ہے نا، کوشش کرتے کوئی مسجد ملی اندر استاد جی میں قرآن بھی سنانا، مسجد نہیں ملی، یعنی انہیاں مسجداں بنیاں نے، قرآن دے حافظ ود جاندے نے، مسجداں کٹ جاندی ہیں، قرآن دے حافظ ود جاندے نے، مسجداں کٹ جاندی ہیں۔ اللہ عمل دی توفیق دے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔